ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی مقدس ذات واسطے انگن لا تعداد
درود و سلام امام الاولین والآخرین شفیع المذنبین رحمتا للعالمین آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ مختصر حمد و ثنا تو بعد اللہ سبحانہ و تعالی میرا تسا احباب دا آنا سننا سنانا اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے۔ انسان دنیا دے اندر کلمہ پڑھن دے بعد جدا لگاؤ دین اسلام نالے جدے دل اندر ایمان دی رمق موجود ہے، ایمان دی حرارت موجود ہے، وہ کوشش یہ کردا ہے کہ میں ہر ایسا عمل کراں جدے نال میرا رب راضی ہو جائے اور اس تو بعد میرا ٹھکانہ جنت بن جائے۔ جنیاں بھی انسان نیکیاں کردا ہے مقصد ہی کوئی آخرت بہتر ہو جائے، جنت مل جائے۔ وہ اللہ دا حکم یا اللہ دے رسول دا حکم ہے، مین یہ ہے کہ میری آخرت بہتر ہو جائے۔ ہر بندہ یہ کوشش کردا ہے جدے دل اندر ایمان دی رمق موجود ہے، ایمان دی حرارت موجود ہے۔ میرے بھائیو، نیکیاں دے نال نال ایدے کولوں کچھ گناہ کچھ غلطیاں ہوندیاں رہندی ہیں۔ انہاں غلطیاں گناہاں نو اللہ نے دو حصے اندر تقسیم کیتا ہے، ایک گناہ صغیرہ اور ایک گناہ کبیرہ۔ کبیر آندے نے بڑے نو، صغیر آندے نے چھوٹے نو۔ صغیرہ گناہ جدوں انسان نیکیاں کردا ہے، مزید نیکی کردا ہے، اللہ نال نال او دے معاف کر دے جاندے ہیں۔ جس طرح بندہ نماز پڑھنے واسطے ہوندا ہے، وضو کیتا، صغیرہ گناہ کچھ چڑھ گئے، کسے نو پیاسے نو پانی پلاتا، کسے نو کھانا کھلاتا، کسے نو رستہ دس دیتا، کسے تے صدقہ کر دیتا، کسے تعاون مسجد نال مدرسے نال کر دیتا۔ صغیرہ گناہ اس طرح چڑھ دے رہندے نے۔ کبیرہ گناہ ایسے نے جڑے نیکیاں دے نال چڑھ دے نہیں۔ بندہ نیکی کردا ہے تے نیکی کرن دے نال کبیرہ گناہ معاف نہیں ہوندا جب تک اس گناہ دی اللہ دے ہاں حاضری دے کے یعنی توبہ بندہ نہیں کردا تب تک کبیرہ گناہ معاف ہوندا
توبہ کرے اور توبہ اندر شرط کہ پہلے گناہ تے شرمندہ ہوئے، اگوں عزم کرے کہ اللہ میں نہیں کراں گا، پہلے گناہ دی شرمندگی، اگوں دا نہ کرن دا عزم، ایک کر کے توبہ استغفار کرے، اللہ اپنی رحمت نہ کبیرہ گناہ بھی معاف کر دے گا۔ ایک تیسرا گناہ وہ ہے حقوق العباد دا۔ نیکی کرن نال بھی جدی معافی نہیں، توبہ کرن نال بھی جدی معافی نہیں، جب تک انسان جس بندے نال زیادتی کیتی ہے او دے کولوں معافی نہ منگ لے، دنیا اندر اپنا معاملہ صاف نہ کروا لے۔ میرے بھائیو، آج میں مختصر وقت دے اندر 4 عورتاں اور 4 مرداں دا ذکر کرنا چاہنا، جیڑے مرد تے جیڑیاں عورتاں 4 گناہ کر دے سی۔ کنے گناہ؟ 4 گناہ، مرد ہوئے یا عورت ہوئے، اور انہاں دی سزا اتنی زیادہ ہے، یہ 4 بندے یا 4 بیبیاں جدوں جہنم چ جان گیاں تے انہاں دے عذاب نو ویکھ کے، انہاں دی حالت ویکھ کے دوسرے جہنمی جڑے سڑدے بلدے لوسدے پے نے وہ بھی انہاں کولوں تنگ پہ جان گے۔ ایک بندہ پہلے ہی عذاب اندر مبتلا ہے، ایک بندہ پہلے ہی آگ چ سڑدا پیا ہے اللہ دی پکڑ چ، تے او کسی ایسے بندے نو دیکھ کے تنگ پہ جاوے تے اندازہ لا لو پھر جنوں دیکھ کے وہ تنگ پائے گا وہ دی کیفیت حالت کی ہوئے گی۔ پورے جمعے اندر میں 4 عورتاں تے 4 مرداں دا ذکر کرنا ہے جڑے جہنم چ سڑدے پے نے، اور اتنی سخت سزا ہے کہ دوسرے جہنمی انہاں کولوں تنگ پہ جان گے کہ اللہ اسی تے سڑدے بلدے ہاں، ساڑے تے عذاب ہے ہی ہے، جڑی ساڑے سامنے مصیبت اللہ تو کھڑی کرتی ہے نا، جڑا انہاں دا عذاب ہے، اللہ اے ساڑے واسطے دیکھنا بھی گوارا نہیں، برداشت نہیں ہوندا جڑی سزا انہاں نو ملدی پئی۔ غور نال، توجہ نال، انہماک نال میریاں باتاں سننیاں، اور پھر 10 سال 20 سال 40 سال 60 سال 70 سال 80 سال دا عمر دا عرصہ جڑا گزرے ہے، ایدہ اپنا محاسبہ کرنا، آیا یہ سزاواں ساڑے تے لاگو تے نہیں ہوندیاں؟ 4 مرد تے عورتاں تے 4 گناہ کر دے رہے تے انہاں دی سزا سن لو۔ پہلا مرد انہوں سزا بی بی ہے یا مرد سزا اے ہے کہ اللہ جہنم دے اندر ایک صندوق اگ دا بنائے گا، اگ دا صندوق ہوئے گا، جس صندوق دے اندر اس بندے نو ڈک دیتا جائے گا، سجے بھی اس صندوق انہاں کو تپیا ہوئے گا، لال سرخ ہو جائے گا، یہ جل جل کے جہنم اندر گرم کر کے انہوں وچ ڈک کے تے اتوں تالا مار دیتا جائے گا بھی لے تڑف وچ، اے دیاں چیخاں دور دور تک جان گیاں، انہوں ویکھ کے دوسرے جہنمی کہن گے اللہ سونے اسی تے سڑ دے پیاں پر ایدے نالوں اسی کتے حد جے چنگے ہیں۔ دوسرا بندہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا
کہ دوسرا بندہ یہ ہوئے گا کہ جدیاں اگ نال سیک نال آنتڑیاں اودیاں دوبرا باہر نکل جان گیاں اور اپنیاں آنتڑیاں نو لے کے کسیٹدا پھرے گا جہنم دے اندر. اپنیاں آنتڑیاں نو آندھراں نو لے کے او بی بی او مرد جہنم دے اندر دوڑدا پھرے گا، واہ ویلا کرے گا، چیخ و پکار کرے گا. اے دی گندی حالت جہنمی ویکھ کے کہن گے اللہ اسی تے اگ چ سڑدے ہی پئے ہیں، پر جو حشر ایدا ہو رہا اللہ اسی پناہ منگنے سانو ایدے والے عذاب تو بچا کے رکھ لیں تے اسی ایدے تو بڑے تنگ ہاں. تیسرا بندہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایدے منہ چوں گلیا سڑیا ریشہ پیب تے گندا خون نکلے گا، اینا بدبودار ہوئے گا کہ دوسرے جہنمی کہن گے اللہ سڑ دے اسی بھی پئے ہاں، پر آ جڑا بندہ ہے یا آ جڑی بی بی ہے نا انہیں تے ساڈا جینا حرام کر دے. ایڈا گندا خون دے منہ چوں، ایڈا گندا ریشہ دے منہ چوں نکلدا پیا، اللہ سی تانگا جہنم اندر اس بندے تے اس بی بی کو لوں. چوتھا بندہ جیڑا جہنم اندر اپنا گوشت آپ کٹ کٹ کے چک مار مار کے کھائے گا، جس طرح ہلکا کتا ہوندا ہے. اللہ دے رسول نے فرمایا وہ اپنا گوشت وڈ وڈ کے چک مار مار کے کھائے گا، اس طرح برک بھرے گا کہ جہنمی ویکھ کے کہن گے اللہ اسی بڑے تنگ ہیں اس بندے کولوں، اس بی بی کولوں، اینو اکھاں تو دور کر لے. یہ چار بندیاں تو سارے جہنم والے تنگ پہ جان گے. آؤ میرے بھائیوں میں اپنی بات شروع کراں. ایک گناہ کی کر دے سی جنہ دی وجہ تو سزا ملی. اللہ ذوالجلال دا قرآن میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اعلان فرما دیو یا ایوہ الذین آمنو، ایمان دا دعویٰ کرنے والو، کلمہ پڑھ کے مسلمان کہلانے والو، اپنے نبی دا آخری امتی کہلان والو، اللہ ذوالجلال فرما دینے کو انفسکم، اپنے آپنو جہنم چوں بچا لو. اللہ نے ایمان والے نو آکھے ہے، ایمان والے ایوہ الناس نہیں آکھے لوگو، مطلب جڑے کلمہ پڑھن والے نے وہ بھی جہنم چ جان گے. کلمہ پڑھن والے بھی شرک نہ کیتا ہویا تے معافی مل جائے گی، جے شرک ہویا تے پھر معافی نہیں ملنی. ایمان والے ہو قو انفسکم و اہلیکم نارا، جہنم دی آگ تو بچا لو اپنے جسمانو، اپنی ماں نو، اپنی بیٹیاں نو، اپنی بیٹیاں نو، اپنی بیوی نو، اپنے بچیاں نو. اللہ دا قرآن کہندا ہے جہنم دی آگ تو بچا لو، اپنے اہل و عیال نو بچا لو. اللہ ایک گل کر کے دے نال دس دیتا کہ او جہنم دا بالن کی چیز ہوئے گی. وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ، اے جہنم جیڑا ہے جس طرح لکڑی سکی اگ دے اتے سٹی ہے یا تیل سٹی ہے، اگ تیز ہوندی ہے. جہنم اندر جس طرح زیادہ انسان جان گے تے جس طرح زیادہ پتھر سٹے جان گے تے دی اگ پہلے نالوں تیز ہو جائے گی، پہلے نالوں تیز ہوئے گی. کیونکہ اللہ نے دنیا اندر اگ دا بالن لکڑ یا دھور کئی چیزاں بنائیاں، جہنم دا بالن پتھر تے انسان. بچ جاؤ. آؤ ہن ذرا توجہ فرمانا،
امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ 4 بندے 4 بیبیاں غور فرمانا جمعہ دا موضوع 4 آدمی 4 عورتاں جنہ کولوں جہنم دے دوسرے لوگ تنگ پہ جان گے آ مسلمان ویرا دعوت فکر لے کے جانا چاہنا دعوت فکر لے تو نو سنانا چاہنا اپنے آپ نو جہنم دی اگ چوں بچا لو اپنی اولاداں نو جہنم تو بچا لو اپنے اہل و عیال نو جہنم چوں بچا لو اللہ ذوالجلال دا قرآن کہندا ہے قو انفسکم و اہلیکم نارا تے جہنم معمولی چیز نہیں اللہ نے جہنم نو 3000 سال گرم کیتا ہے کنے سال 3000 سال 1000 سال گرم کیتا تے جہنم دا اگ جہنم دا رنگ اللہ دے رسول نے فرمایا 1000 سال گرم کیتا پتھر سٹے تے اے دا رنگ جڑا ہے سفید ہو گیا پھر کیتا سرخ ہو گیا پھر کیتا کالا سیاہ ہو گیا اینا کالا فرمایا ہاتھ وچ ہوئے تے نظر آوندا ایتھوں تک جہنم دی اگ جہنم نو خود ہی کھا رہی ہے اینا تیز تے ہن ایک بندہ اللہ دے دربار دے اندر پیش ہویا نا آ مسلمان ویرا دنیا دی زندگی عارضی زندگی آج چلے جانا کل چلے جانا دنیا دے اندر دل لگانے والے لمبیاں لمبیاں سوچاں رکھنے والے اعلیٰ اعلیٰ مکان بنانے والے اعلیٰ اعلیٰ سوچاں ترکیباں لگانے والے بنگلہ اعلیٰ مل جائے کوٹھی اعلیٰ مل جائے گڈی چنگی مل جائے میں تے پلازا خرید لواں میرا کاروبار وسیع ہو جائے میرا کاروبار بڑھ جائے لوگ منوں چودھری آکھن لگ پین میریاں جیباں دے اندر پیسے ہون ہر ویلے میں خرچ کردہ رواں منوں کسے دی محتاجگی نہ ہوئے ون سونے کھانے کھاواں اپنی مرضی نہ شاپی کراں اپنی مرضی نہ چیزاں لے کے آواں اے سوچاں لے کے دنیا اندر ڈوب گیا اللہ ذوالجلال نے جڑا مقصد تینوں دیتا اس مقصد تو دور ہٹ گیا مقصد کی سوا ما خلقت الجن والانس الا لیعبدون اللہ نے تینوں ایتھے بلڈنگاں بنانے واسطے نہیں بھیجیا میرے رب نے تینوں اعلیٰ مکان بنانے واسطے نہیں بھیجیا میرے رب نے تینوں اعلیٰ اعلیٰ لباس پان واسطے نہیں بھیجیا میرے رب نے تینوں جائیداداں بنانے واسطے نہیں بھیجیا میرے رب نے تینوں دنیا اکٹھی کرنے واسطے نہیں بھیجیا میرے رب نے بھیجیا ہے اپنی عبادت واسطے کدے واسطے اپنی عبادت واسطے اللہ دے نبی فرماندے نے کأنک غریب او عابر سبیل دنیا تے بندیاں انج رہے جویں ایک مسافر بندہ رہندا ہے ایک مسافر بندہ جائیداد نہیں بناندا سفر دے درمیان اپنی بلڈنگاں کٹھیاں بلڈنگاں نہیں بناندا دولتاں مربع نہیں بناندا مسافر طرح زندگی گزار اللہ دے نبی فرماندے نے بندہ جہنم اندر اس ویلے آئے گا توجہ توجہ فرمانا ذرا آمینہ دلال فرماندے نے بندہ جہنم اندر آئے گا اے بی بی جہنم دے اندر آئے گی سارے جہنمی اے دے عذاب والوے کے تنگ پہ جان گے اے دی سزا والوے کے تنگ پہ جان گے اللہ انہیں کیڑا جرم ایسا کیتا ہے اللہ انہیں کیڑی ایسی غلطی کیتی ہے اسی بھی جہنم دے اندر سردے پہ لیکن مالکائے کیوں انہیں مجرم بن گیا انہیں کیڑیاں غلطیاں کر لیا نے انہیں سخت سزا کیوں مل گئی ہے آخر انہیں وڈا مجرم کیوں بن گیا ہے اللہ سردے اسی بھی پر اسی دے کلوں تنگا اللہ دے عذاب والوے کہ سانو بھی ہوش آندا ہے اللہ سڑ دے اسی بھی پرے دے تو تنگا آمینہ دلال نے فرمایا
دنیا دے اندر ایک بندہ ایسا ہے نمازاں بھی پڑھدا ہے روزے بھی رکھدا ہے مسلمان ویرا غور نال اپنے دل تے گل لکھ کے لے جائی اگر اپنے دل تے جگہ نہ دیتی کوئی فائدہ نہیں ہونا اگر دل تے دماغ اندر جگہ مل گئی اللہ زندگیاں بدل دے گا تے آخرت بہتر بنا دے گا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے دنیا دے اندر بندہ نمازاں بھی پڑھدا سی انہوں لوگ حاجی صاحب بھی کہندے سی اے بندہ اے ہو جا صدقہ بھی کردا سی اے بندہ دنیا دے اندر کلمہ پڑھنے والا اے بندہ نمازاں پڑھنے والا اے بندہ زندگی دے ایام گزاردا پیا ہے لیکن ایک گناہ نہیں چھڑدا پیا ایک گناہ کردا جا رہا ہے ایک جرم کردا جا رہا ہے جدی وجہ تو اتنی بڑی سزا ملی ہے مسلمان ویرائے کوئی معمولی گناہ نہ سمجھائی غور کری ذرا انہوں ایویں معمولی گناہ نہ سمجھ لئی اے نہ سمجھیے کو معمولی گل ہے اللہ دے نبی فرمان دے نے اے دنیا دے اندر باقی عمل دے نال نال ایک گناہ اے بی بی کرن والی اے گناہ مرد کرن والا جدے اندر ایک گناہ موجود ہوئے گا اے جہنم دے اندر اللہ سڑ دے گا دوسرے جہنمی دے کلوں تنگ پہ جان گے اے دا گناہ ایسی اے جدے کلوں پیسے لے لیندا سی واپس دیندا جد کلوں چیز لے لینی واپس نہیں دینی ادھار لے لیا واپس نہیں دیتا قرضہ لے لیا واپس نہیں دیتا کسے کلوں پیسے لے لے واپس نہیں دیتے اے گناہ دا ایسی حق تلفیاں کردہ سی پہنا نو پہنا دا حصہ نہیں سی دیندہ پھپیاں نو پھپیاں دا حصہ نہیں سی دیندہ بیٹیاں نو بیٹیاں دا حصہ نہیں سی دیندہ حق مار داریا حق مار داریا انجے حاجی صاحب سی پر حق ماردا سی انجے نمازی سی پر حق ماردا سی انجے روزہ رکھدا سی پر حق تلفی کردا سی اور اے ویکھو کنا بڑا گناہ جیڑا ساڈے اندر انہوں سی گناہ سمجھ دے ایک بیٹا بڑا ہی فرمان بردار ہے انج سمجھو نا ایک بندے دے 5 بیٹے نے 4 بیٹے نا فرمان نے 4 بیٹے بندے دے آنکھیں نہیں لگ دے پے تے ایک بیٹا بڑا ہی فرمان بردار ہے یہ بندہ نمازاں پڑھنے والا روزے رکھنے والا جدو آخری ٹائم آندہ ہے تے آندہ 4 جڑے نا فرمان نے میں انہاں دے نام مکان کوئی نہیں لگانا میں انہاں دے ہاں جائیداد کوئی نہیں دینی میں انہاں نو پیسہ کوئی نہیں دینا میں انہاں نو آگ کر دینا جنہیں میریاں خدمتاں کیتیاں میں سارا کچھ انہوں دے دینا وا میں مکان سارا انہوں دے دینا وا میں جائیداد ساری انہوں دے دینا وا انہیں کیونکہ میریاں خدمتاں کیتیاں نے اللہ دے نبی فرمان دے نے دوسریاں دے حق تلفی کرنے والا جدو جہنم اندر جائے گا تے دوسرے جہنمی دے کولوں تنگ پہ جان گے اس ساڑھے معاشرے اندر یہ بات بہت زیادہ ہے پہلی گلتے ہیں پہنا ڈردیاں حصہ منگدیاں ہی نہیں جے حصے دا مطالبہ کر لیا تے پرا نے کار وڑن دینا اور یہ بھی گل یاد رکھو یہ مسئلے دین دے سمجھو ایک بیٹا نافرمان ایک فرما بردار ہے انہاں دا حق دوناں دا برابر ہے دوناں دا حق برابر ہے فرما برداری کرنے والا اللہ کو اجر بھی لے گا حق بھی ملے گا نافرمان نو جڑا حق رب نے دیتا ہے انہوں ملنا ہی ملنا ہے آخرت نو جزا سزا رب خود ہی دے گا ذہن اندر بات رکھو اسی آنے اے میرے آنکھیں لیں میں آگ کر دینا آگ ایدہ جائیداد کوئی حصہ نہیں آمینہ دلال نے فرمایا ایک بندہ ایسا دولت والا بندہ پیسے والا بندہ مسلمان ویران توجہ فرمائینا اسلام نے ہر ایک دا حق رکھے آئے ایک بندہ ایسا ہے وہ دے کل دولت پیسہ ہے جائیداد ہے تے او اپنی زندگی اندر سارا خرچ کر سکدا سارا اللہ دے رستے دے سکدا
مثال دے طور تے ایک بندے دا مکان ہے 50 ਲੱਖ ਦਾ 60 ਲੱਖ ਦਾ, وہ حیات ٹھیک ہے, اولاد ہے, بیٹیاں نے بیٹے نے, وہ کہے میں سارا ویچ کے کسے مدرسے نو دے دا, اسلام اجازت دیندا سارا ویچ کسے غریب نو دے دا, اگر کرے گا غلط کرے گا آقا کنہ کو دے سکتا ہے؟ اللہ دے نبی نے فرمایا دو چوتھا حصہ 3 حصے رکھ سکدا, ایک حصہ اللہ دے رستے اندر اپنی زندگی اندر, چوتھا حصہ وہ اللہ دے رستے دے سکدا ہے. جے کہ نا سارا میں دے دیواں اس طرح کر سکدا, حالانکہ انہیں دین تے دینا ہے, نیکی تے دینا ہے, اللہ دے رستے اندر خرچ کرے گا, چوتھا حصہ خرچ کر سکدا ہے, 3 حصے اپنے اولاد واسطے. میں دس رہا اللہ دے نبی نے فرمایا اس بندے تو جہنمی بھی تنگ پہ جان گے, حق کھان والا, حق نو غصب کرنے والا. کئی ایسے میں ویکھے نے اپنی اکھاں دے نال مرن تو پہلے نا ایک بندہ وڈیرا ہو جاندہ ہے, بڑھاپے جو پہنچ جاندہ ہے, دعا کریا کرو اللہ محتاجگی تو محفوظ فرمائے. جانا تے ہے یہ تے بندہ تردہ پھردہ چلے جاوے, ضرور 2-4 سال 10 سال منجی تے اڈیاں رگڑنیاں نے, لیکن یہ میرے تیرے واسدی گل مصیبت پریشانی بڑھاپے تو میرے آقا نے پناہ منگی ہے, محتاجگی تو میرے آقا نے پناہ منگی ہے. بندہ وڈیرا ہو گیا, چلنوں پھرنوں قاصر ہو گیا, چلدا پھردا نہیں, تے ہون ایک پتر سنبھالن ڈیا ہے, تے او پتہ کی اندر ہے پتر زندگی اندر نا مکان اپنے نہ لوالا, زندگی اندر میرے ہوش دیاں میرے کولوں مکان لوالا ہے, حالاں بیٹے ہور بھی موجود نے, بیٹیاں ہور بھی موجود نے, میرے بائیو جائیداد اپنے ایک بیٹھے دے نا لوا دیندا ہے. اللہ دے نبی نے فرمایا دوسرے دا حق کھا گیا, اے حق تلفی کرنے والا جہنم اندر اللہ سڑ دے وے گا, دوسرے جہنمی تنگ پہ جان گے, انی سزا ملے گی. تے کئی ہو جی بندے ہوندے نے نا, کسے کولوں پیسے ادھارے لے لے نا, جدے کولوں لے لے انہوں یاد بھول گیا, آندہ چنگا اللہ کرے بھولیا ہی رہے. تے کئی تے بچارے ترلے کر لیندے نے, انہاں دا قرض واپس ہی نہیں ہوندا. اور ساڑھے ملک دے ماشاءاللہ قرض واپس کرنا بڑا اوکھا کام ہے نا, کسے کولوں پیسے لینے ناممکن جی گل ہے, انہیں لینے نہیں ہوندے جنہیں اتے لگ جاندے نے. آمینہ دے لال نے فرمایا نمازی, حاجی, نیکیاں کرنے والا لیکن حق تلفی کرنے والا, حق کھان والا واپس نہیں کردا, جہنم دے اندر اللہ آگ دا صدوق بنائے گا, جدیاں دیواراں جیڑیاں سرخ ہون گیا, اے دے اندر انہوں بند کر کے تالا مار دیتا جائے گا, اے چیخو پکار کرے گا, اے دے عذاب والوے کے دوسرے جہنمی بھی تنگ پہ جان گے. او مسلمان ویرہ توکھا کرنے والے آندھے یار آ چیز میں ویچن لگا نا, تے نہیں دوسرے نو نہیں پتا لگتا بے چنگی گل لے. ایک دن میں اپنی زندگی دی ایک مثال دین لگا, میرے کول نا 1000 روپیہ جالی آ گیا, کسے نے دیتا 1000 روپیہ. میں ایک دکان تے گیا تے میں انہوں دین لگا, میں کہا اے دیکھا جالی ہے کہ اصلی ہے, اگر میں چپ کر کے پھڑا دیندہ تے کئی گاہک زیادہ ہونا تو پھڑ کے جلدی جلدی گلے چھوڑ دیندے. میں کہا دیکھیں جالی ہے کہ اصلی ہے, کہنا جی ویکھ کے نا, کہنا جی یہ جالی ہے. میں کہا انہوں واپس دے دے, واپس لے لیا. میں یقین ہو گیا یہ 2 نمبر نوٹ ہے جالی ہے. کئیاں دوستاں ساتھیاں نے میں مشورہ دیتا وہ چلا دیو, کیڑا پتہ لگنا ہے ویچی چلا دیو. میں کہا یار ایک بندے نے میرے نال دھوکھا کر لیا, منو جبکہ پتہ ہے جالی ہے 2 نمبر, میں کیوں کسے مسلمان نہ دھوکھا کرا. میں انہوں پھاڑ دیتا تاکہ کسے ہور دے ہاتھی
نمازی بندے نمازی اللہ دی قسم مینوں انہوں نے مشورہ دیتا چلا دیو چپ کر کے کسی نوں دے دیو 10-20 ہزار دے وچ یہ بھی کار دے دیو میں انہاں دی سوچ تو حیران رہنا اینج سمجھو مسجد جو کو بندہ مثال ہے تو میری کوئی جُتی چک کے لے جائے تو میں کہاں میری جُتی چکی ہے میں ہن 5000 چک لواں میری جو چکی گئی ہے تو میں ہن میرے نال تے ظلم ہویا ہے تے میں ہن اگوں لوگاں نہ کراں اللہ دین دی سمجھ عطا فرمائے آمینہ دے لال نے فرمایا اے حق تلفی کرنے والا جہنم دے صندوق دے اندر ہوئے گا ادا اینا سخت عذاب ہوئے گا لوگوں کو پیسے لے لے واپس نہیں کردا ایک بندہ ایسا ہے کہ او مقروض ہو گیا لیکن او دی نیت ہے کہ میں واپس کرنے نے او کوشش کردہ رہندہ ہے محنت کردہ رہندہ ہے کوشش کردہ ہے لوگوں دا میں قرضہ دیواں کردیاں قرضہ نہیں اتردا وہ فوت ہو جاتا ہے نیت بھی صاف ہے تے نال کوشش بھی ہے وہ فوت ہو جاتا ہے قیامت دا دن ہوئے گا تے تانوں پتہ ہے بھی قرضہ شہید نوں بھی معاف قرضہ شہید نوں بھی معاف جنہوں سارے گناہ معاف نے قرضہ معاف نبی علیہ السلام تشریف فرما نے آپ نے اعلان فرمایا میرے صحابہ جڑا کل بندہ فوت ہویا ہے نا او دے قبیلے چو خاندان چو کوئی بندہ ہے تے کھڑا ہو جائے کوئی بندہ کھڑا نہ ہویا آپ نے پھر اعلان کیتا جڑا بندہ فوت ہویا ہے او دے خاندان قبیلے چو کوئی بندہ ہے تے کھڑا ہوئے کوئی بندہ کھڑا نہ ہویا آپ نے تیسری دفعہ فرمایا فلاں قبیلے دا کوئی بندہ ہے تے کھڑا ہوئے بڑی ضروری گل کرنی ہے ایک بندہ کھڑا ہویا اللہ دے رسول میں خاندان دا تے نہیں میں قبیلے دا بندہ ساڑھے قبیلے دا وہ بندہ سی آپ نے فرمایا یہ فوت ہویا نا کل دا اللہ دے رسول نے فرمایا جنت جان لگ گیا جنت سمجھ آ رہی ہے نا جنت جا رہا سی تے اگے دیوار ہو گئی صحیح حدیث ہے جنت جا رہا سی تے دیوار ہو گئی اگے تے او دیوار ہون تو بعد اوتھے رکیا ہے جنت جان واسطے اگے رستہ تو آپ نے فرمایا یہ وجہ کی ہے کیوں انج ہویا اللہ دے رسول نے فرمایا 2 درہم کنے 2 روپیے سمجھ لو 2 روپیے 2 درہم اس بندے تے قرضہ ہے او قرض نے جنت جان چو انہوں روکیا ہویا ہے 2 درہم یہ دے قرض ہے تے ذمہ داری کسے نے چکی تے صحابہ او اوتھے ہی اٹکیا پیا لٹکیا پیا او دے 2 درہم کوئی خاندان قبیلے چوں ادا کر دے وے وہ کہنے لگا حضور میں ادا کرنا فرمایا جو ہی ادا کیتا اللہ نے جنت دا دروازہ کھول دیتا انہا قرضہ بری چیز ہے تے جیڑے لے کے دین دا نام ہی نہیں لیندے ہاں بات میں کر رہا سی کوشش کردہ ہے بندہ محنت کردہ ہے قرض واپس کردہ ہے اچانک فوت ہو جاندہ ہے نیت بھی صحیح ہے کوشش بھی کردہ رہا لیکن پھر وہ دے سر چ قرض ہے تو آپ نے فرمایا کی کرنا چاہیے ہے وہ دی جائیداد دیکھو وہ دی جائیداد فوراً سیل کر کے وہ دا قرض ادا کرو جائیداد نہیں ہے وہ دے وارث کوئی باپ پرا ذمہ داری چکن ذمہ داری باپ بھی نہیں ہے پرا بھی نہیں چکدا کوئی وہ دا ذمہ دار نہیں چکدا تے وقت دی رایا وقت دی حکومت وہ دی ذمہ داری چکے قرض ادا کرن دی اگر وہ بھی نہیں چک دے کیونکہ ساڑھے ملک تے قرض کی ادا کرنا ہے تے اندھے نے ہور دئی جاؤ کوئی ذمہ داری نہیں چکدا تے آپ نے فرمایا پھر قیامت دا دن ہوئے گا اللہ اس بندے نو کھڑا کرے گا کھڑا کر کے تے اچانک بہت خوبصورت سامنے محل آئے گا وہ بھی بندہ اللہ لائے گا جدا قرض دینا ہے جنہیں دینا ہے وہ بھی آ گیا جدا قرض دینا ہے وہ بھی آ گیا لین والا دین والا دونوں ہی آ گئے
تے جدے پیسے دینے نے نا یہ کہے گا اللہ اینا خوبصورت جڑا محل ہے اللہ یہ کدا محل ہے اینا آلہ اچھا حسین و جمیل محل کدا ہے اللہ کہیں گے یہ محل او دا ہے جنہیں کسے کولوں پیسے لینے ہون تے انہوں معاف کر دے وے کسے کولوں قرض واپسی دا مطالبہ نہ کرے معاف کر دے اے کہے گا اللہ دنیا تے انہیں میرے تو لے سی پیسے تے اللہ یہ فوت ہو گیا منو ادا کیتے نہیں تے جے اللہ میں معاف ہون کر دے وہاں تے محل منو مل جے گا اللہ کہے گا مل جے گا کہے گا اللہ اس بندے نو میں معاف کیتا اللہ کہیں گے جا محل دا مالک میں تینوں بنا دینا لیکن اے اس شرط اندر جدا وارث کوئی نہ ہوئے وہ دی نیت صاف ہوئے محنت کرتا رہا لیکن پھر بھی ادا نہ کر سکیا تو میرے بھائیو مکروس بندہ حق تلفی کرنے والا نیت بھی کھوٹی ہے ادا نہیں کردا دھوکا فرار نہ لوکاں کو پیسے بٹور دے حق تلفی کر دے قیامت اللہ دن جہنمی اس بندے دے عذاب تو تنگ پہ جان گے کہ اللہ اینو ساڑی اکھاں تو دور کر لے اسی بھی سڑ دے پہیاں پر جو حشردہ ہو رہے ہیں اللہ ساڑی اکھاں تو دور کر لے پہلا بندہ میں شروع اندر سے 4 بندے آنا ذکر کرنے جنہیں تو جہنمی بھی تنگ پہ جان گے دوسرا بندہ آج تو بعد میرے بھائیو تھوڑے چ گزارا کر لیو اکھے رہ لیو لیکن ہم حتی الامکان کوشش کرو کہ کسی کو قرض نہ لیا جائے تے کسی دا حق بھی نہ کھادا جائے جڑے والدین لاڈلی اولاد نو بہتا حصہ دیندے نے تے نافرمان نو تھوڑا دیندے نے او بھی ڈر جان اللہ دے رسول کو ایک بندہ آیا آن کے اندر حضور میں اپنے پتر نو غلام دے رہے ہیں تسی گواہ بن جاؤ میرا لاڈلا پتر ہے بڑے آنکھیں لگدا ہے آپ نے فرمایا ہور بھی ہے نے پتر آندہ ہے ہاں جی تے اللہ دے رسول نے فرمایا پھر سارے نو دے رہے ہیں کہ کلے نو اللہ دے رسول میں کلے نو لاڈلا ہے میرا آنکھیں لگدا ہے فرما بردار ہے بہت چنگا ہے تے تانو گواہ بنانا چاہنا آپ نے فرمایا بے انصافی تے محمد کدی گواہ نہیں بن سکتا صلی اللہ ہو اے بھی واپس لے لا یہ سارے انو دے اے حق تلفی کسے دا حق کھا جانا دوسرا بندہ آمینہ دلال نے فرمایا اے جہنم دے اندر سڑدا جلدا پہ آئے اینا برا عذاب ہے اللہ دے نبی نے فرمایا اے دی آنتڑا دوبارہ بار نے اے اپنی آنتڑیاں لے کے جہنم دے اندر نسدا پہ آئے اپنی آنتڑیاں کسیڑ دا پہ آئے اینا برا عذاب ہے اے دی بری حالت اندر ویخ کے بری حالت ویخ کے دوسرے جہنمی بھی تنگ پہ جان گے کہیں گے اللہ اسی تے سڑ دے پہیاں پر اس ظالم نے کیڑا گناہ کیتا ہے یہ دے عذاب والویح کے اللہ سانو بھی دل اندر خیال ہوندہ اللہ اکھاں تو دور کر دے اینا برا بندہ اے دیاں تڑیاں بار نے مسلمان ویران توجہ فرمائی نظرہ غور کریں کیڑا گناہ کرنے والا اے دوسرا بندہ آقا علیہ السلام نے فرمایا تڑیاں بار نے کمدہ پھر دے جس طرح پاگل بندہ ہندہ ہے جہنمی سارے دے کلوں تنگ پہچان گے اے دنیا دے اندر کیڑا گناہ کردہ سی اے دنیا دے اندر اے تو کیڑی غلطی ہوئی کیڑا جرم ہویا مسلمان ویرہ ماڈرن دور ماڈرن لوگاں سی نہیں کوئی ضرورت نہیں اللہ دے نبی نے فرمایا جہنم دے اندر آنتریاں بار برا بندہ جہنمی دے کلوں تنگ نے آقا نے فرمایا جدوں پیشاب کردہ سی احتیاط کردہ پیشاب دے چھٹے جسم تے پہ جاندے سی تے کوئی گل نہیں آج جی میرے ایک دوست منو کہہ رہے سی 90% مرد عورتاں پلیت ہی نے میں گل بالکل صحیح ہے پوچھ کے ویکھ لو 100 دے وچوں 2 بندے ہون گے جنہاں نو غسل دا طریقہ ہوندا ہے تے جنہیں غسل سنت دے مطابق نہ کیتا وہ پاک ہو سکتا ہے اے مسائل سکھیا کرو اپنے علماء اکرام کھولو دین سکھیا کرو میرے بھائیو اللہ دے نبی نے فرمایا احتیاط نہیں سی کردہ پیشاب کردہ سی تے جسم تے چھٹا پہ جاندہ سی
احتیاط نہیں سی کردا۔ پہلیاں امتاں کس طرح دیا، جدوں پیشاب دا چھٹا پہ جانا تے ماس لانا پینا، انہی دیر تک پکیزہ بندہ نہیں ہوندا۔ اللہ نے سانو رخصت دیتی، پانی نال نہا لو تو لو صاف کر لو، اللہ پاک فرما دے وے گا۔ اللہ نے انی آسانی دیتی، اس دے باوجود جدوں پیشاب کردا سی سوچ ہی نہیں سی آندی میرے جسم تے چھٹے پہ جان گے، پیشاب اندر بے احتیاطی کرنے والا جہنم دے اندر سڑدا پہ آئے، اللہ انہوں سزائے دیں گے، ایدیاں تریاں باہر نکل آن گیا، اے جہنم دے اندر دوڑدا پجدا پھرے گا، چیخوں پکار کرے گا، جہنمی کہیں گے اللہ سانو محفوظ فرما لئی، اللہ سڑ دے اسیویاں پر جڑی ظالمی نو سزا ملی ہے اللہ اس تو محفوظ رکھ لئی۔ میرے بھائیو اس معاملے اندر پلیتی اندر زیادہ عورتاں نہیں دیا نے، احتیاط کرو احتیاط کرو۔ اللہ ذوالجلال نے قرآن دے اندر فرمایا ہے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، ان اللہ یحب التوابین و یحب المتطہرین، اللہ توبہ قبول کرنے والے نو پسند کردا ہے تے اللہ پاک لوگاں نو پسند کردا ہے۔ پاک رہیا کرو، صاف رہیا کرو نا، صفائی اللہ نو پسند ہے، اللہ بن کے رہو نا۔ اس طرح اللہ دے نبی کول کچھ بندے آئے، ایک وفد آیا، میرے آقا علیہ السلام نے ویکھیا وال کھل رہے ہوئے، سر دے اندر کٹا تے مٹی پیا ہوئے، اس طرح بجڑیاں وانگو بال نے، اس طرح کپڑے کھل رہے سلوٹاں پئیاں، کئیاں دے پاٹے کپڑے۔ اللہ دے نبی نے انہاں ویکھیا، میرے نبی نے فرمایا صحابہ کون لوگ نے؟ میرے نبی نو جواب ملیا سونے وفد آیا ہے تواڈے نال ملاقات کرنے واسطے، تواڈے نال ملاقات کرنا چاہندے نے۔ میرے نبی نے فرمایا صحابیوں پہلے انہوں کو اپنا حلیہ صحیح کرن، سونیا حلیہ کس طرح دا؟ فرمایا انہوں کو تیل لگا کے آن، اپنے سر وہاں کے آن، صاف ستھرے بن کے آن، جب تک صاف نہیں ہون گے محمد ملاقات نہیں کرے گا صلی اللہ علیہ وسلم۔ میرے بھائی اپنے آپ نو صاف رکھیا کرو، اپنے آپ نو پاک رکھیا کرو نا، پاکیزگی اللہ نو پسند ہے۔ میرے نبی نو آن کے اللہ نے دسیا مینوں بستی والے لوگ بڑے پسند نے، بڑے اعلیٰ لوگ لگ دے نے۔ میرے نبی آئے قبا اندر، اللہ قبا علی جگہ نو سب نو زیارت نصیب فرما دے وے، اللہ مدینے دے قریب قبا دی بستی دی زیارت نصیب فرما دے۔ انہاں گناہگار نے ویکھیا قبا دی بستی نو میں ویکھ کے آیا، او بستی جتھے میرے نبی نے پہلا جمعہ پڑھایا، میں اس مسجد دے اندر گیا، میرے آقا نے پہلا جمعہ پڑھایا مدینے اندر۔ اللہ دے نبی نے انہاں لوگاں دی شان بیان کی تھی، اللہ دے نبی نے انہاں لوگاں دی عظمت بیان کی تھی۔ آپ فرماندے نے قبا والیو کیڑا عمل کر دے جے جدی وجہ تو میں معراج تے گیا، اللہ نے تواڈیاں تعریفاں کیتیاں نے، اللہ نے تواڈی شان بیان کیتی ہے۔ آندے نے اللہ دے نبی جی ہور تے کوئی زیادہ عمل نہیں، ایک عمل اسی ضرور کرنے ہیں سونے محبوبہ، ایک عمل ساڈا ضرور ہے۔ فرمایا صحابیوں کیڑا عمل ہے؟ اللہ دے نبی جی پانی بہت کٹ ہوندا ہے، ادو پانی کٹ سی، ہن تے رب نے نعمت دتی ہے نا، بہت کٹ پانی سی۔ اللہ دے نبی جی جدوں اسی استنجا کرنے یعنی مٹی استعمال کرنے استنجا کر لینا جدوں پانی نہ ہوئے، اللہ پاک فرما دینا مٹی دے نال، لیکن اللہ دے نبی جی جدوں سانو پانی ملدا اسی پانی استعمال کرنے میرے نبی نے فرمایا اسے پاکیزگی دی وجہ تو اللہ آسمان تے تواڈیاں شاناں بیان کردا پیا ہے، پاک رہیا کرو، صاف رہیا کرو۔ آؤ مسئلہ دس دیواں، میرے نبی نے فرمایا بندے نو حکم ناخن اتارن دا، بندے نو حکم مچھاں کٹان دا، بندے نو حکم سے ناف صفائی رکھن دا۔ صحابہ کہندے نے اسی زیادہ تو زیادہ 40 دن تو زیادہ دن نہیں سی گزر دے، اسی اپنے آپ نو پاک صاف کر دے ساں۔ جڑا بندہ 40 دنوں تو اوپر دن گزار لیندا ہے میرے نبی دی نا فرمانی کردا ہے، 40 دنوں تو پہلے پاک صاف ہویا کرو۔ اللہ
پکیزگی نو پسند کردا ہے، اللہ پاک رہن نو پسند کردا ہے۔ میرے نبی نے فرمایا اے بندہ ایڈا ظالم سی، جدوں پیشاب کردا سی چھٹیاں دا احتیاط نہیں سی کردا، کل قیامت دا دن ہے، جہنم دے اندر انتڑیاں باہر نکل گئیاں، اللہ جہنم دے اندر انہوں کسیڑدا پیا ہے، جہنمی تنگ نے۔ اور تیسرا بندہ آمینہ دلال جناب محمد، بولو بولو صلی اللہ علیہ وسلم نے فرمایا 4 بندیاں دا میں ذکر کرنا ہے۔ تیسرا بندہ، اللہ دے نبی نے فرمایا تیسرا بندہ جدے منہ چوں لہو تے ریشہ تے پیپ نکلدا پیا، گندا سڑیا لہو نکلدا پیا ہے۔ میرے نبی نے فرمایا بی بی جدے منہ چوں گندا لہو نکلدا ہے، ریشہ تے پیپ نکلدا ہے، اینا بدبودار لہو ہے، دوسرے جہنمی تنگ پہ گئے، اللہ سڑ دے اسی بھی پے ہاں، پر اللہ اس ظالم نو اکھاں تو دور کر لے، اینا برا عذاب ہے۔ اللہ دے نبی جی دنیا دے اندر کیڑی غلطی کردا سی، اینو سزا کس چیز دی ملی ہے، ایک کی جرم کردا سی۔ اللہ دے نبی نے فرمایا مسلمان ویرو توجہ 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 فرمانا، دعوت فکر لے کے آیا، اللہ ذوالجلال دی قسم ہے جڑا گناہ ہے میرے اندر بھی شامل ہے، تواڈے اندر بھی شامل ہے، جڑا میں دسن لگا۔ میرے نبی نے فرمایا جہنمی تنگ پہ گئے اس بندے کولوں، میرے نبی نے فرمایا گل گل تے جھوٹ بولدا سی، کوئی ماڑی جی گل ہونی تے جھوٹ بولنا، کوئی معمولی جی گل ہونی تے جھوٹ بولنا، نکی نکی گل تے جھوٹ بولنا۔ فون آیا پاپا جی، بچے نو بلایا، دروازہ کھڑکیا، پاپا کتھے نے؟ باپ نے بیٹے نو کی حکم دیتا، جا کے کہہ دینا باپ کر نہیں، حالاں کر دے اندر موجود ہے۔ فون آیا جناب کتھے جے؟ ہے ایتھے آ، میں تے شہر کھڑا ماں۔ فون آیا جناب تو انہوں ملنا ہے، میں تے ایتھے نہیں ہے گا، حالاں ہے کر دے اندر ہے۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا گل گل تے جھوٹ بولنے والا لعنت اللہ علی الکاذبین۔ غور کرو مسلمان ویرو، اللہ نے دوسرے گناہ بغار بندے تے لعنت نہیں بھیجی، اللہ نے دوسرے گناہاں دی سزا دنیا تے لعنت نہیں دیتی۔ ایک واحد گناہ جھوٹ ہے سائم جدے تے دنیا دے اندر اللہ نے فرمایا لعنت اللہ، میری لعنت اس بندے تے جڑا بندہ جھوٹ بولدا ہے۔ بیبیاں گل گل تو جھوٹ بول دیاں نے، بندہ کے پوچھے نا آ سوٹ کتھوں لے آندا سی، میں تے پیسے نہیں دیتے، تے ایویں جھوٹ بول جان گیاں مینوں پیکیاں نے پیسے دیتے سی۔ اللہ دے رسول دے کول ایک صحابیہ کہن لگی یا رسول اللہ صلی اللہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم، آقا میں اپنے خامن دی مرضی تو بغیر صدقہ کر لیا کرا، خامن دے پچھن تو بغیر میں صدقہ خیرات کر لیا کرا۔ صدقہ کرنا نیکی ہے کہ گناہ ہے؟ بولو نیکی ہے نا، میں اجازت نہ لواں تے صدقہ کر لاں۔ میرے آقا نے فرمایا نہیں، اے دی بھی اجازت خامد کو لیں گی تے پھر صدقہ کر سکنی ہے، ورنہ کر سکدی۔ ہاں اگر خامد تینوں محسوس نہیں کرواندا، اجازت دے دیندا ہے، تینوں یقین ہے کہ میرا خامد اس چیز دا غصہ نہیں کرے گا، پھر تو کر سکنی ہے۔ اگر پتہ ہے کہ غصہ کرے گا یا وہ کہے گا مینوں پوچھیا نہیں، پھر اپنی مرضی نال صدقہ بھی کر سکدی۔ اللہ دین دی سمجھ عطا فرمائے۔ گل گل تے جھوٹ بولن والا، نکیاں نکیاں گلاں تے۔ ہن ایک بندہ ہے انہوں کو فون کردا ہے میں ملنا ہے جی، ایویں ہی وہ کہندا میں جی ایتھے نہیں ہگا، میں شہر ہاں۔ انہیں میرے بھائی معمولی جی گل کیتی، انہیں سمجھا یہ کڑا کوئی عیب ہے، لیکن کنا بڑا گناہ ہے۔ اللہ دے نبی نے فرمایا جہنم دے اندر دے منہ چوں ریشاں تے پیپ نکلے گا،
निकी निकी गल ते झूठ बोलन वाला मेरे मुसलमान वीरा झूठ छड़ दे। अगर झूठ बोलता रहेगा अल्लाह रिज़्क अंदर बेबरकती पैदा कर देवेगा। अगर झूठ बोलता रहेगा रूह तेरी गंदी हो जाएगी। अगर झूठ बोलता रहेगा बाकी बुराइयां ते भी तेरा दिल करेगा। अगर झूठ छड़ देवेगा ते अल्लाह दे कुरान दा फैसला उलाइकल्लज़ीना मा अल्लाह अन्अमन नबिय्यीन वस्सिद्दीकीन वश्शुहदाई वस्सालिहीन वहसुना उलाइका रफ़ीक़ा। अगर गलतियां छड़ देवेगा झूठ छड़ देवेगा अल्लाह नबियां दा साथ देवेगा सिद्दीकां दा साथ देवेगा। आओ मुसलमान वीरो झूठ इतनी बुरी चीज है। आखिरी चौथा बंदा जेड़ा जहन्नम दे अंदर अपना गोश्त आप चक मार मार के खा रहा है, आप वड वड के खा रहा है, अपने जिस्म नूं नोचदा पिया है। दूसरे जहन्नमी तंग पै जाएंगे अल्लाह इन्हें की जुर्म कीता, इनू की सजा मिल गई। दूसरे जहन्नमी पनाह मंगदे ने। आमिना दे लाल ने फरमाया ये दुनिया दे अंदर चुगलियां करदा सी। की करदा सी? उच्ची बोलो की करदा सी? असी करने हैं ना तां नहीं उच्ची बोलते। मैं अपने आप को भी शामिल करना असी करने हैं ना। अल्लाह दे रसूल दे कोल एक सहाबा कहने लगे या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दे रसूल एक बंदे अंदर एक ऐब होवे। मिसाल दे तौर ते एक बंदा है ਉਹਦੇ अंदर एक जुर्म है ऐब है गुनाह है ते ਉਹਦੇ कंड मगर यानी ਉਹਦੀ गैर मौजूदगी च दूसरिਆਂ ਨੂੰ अगर बंदा कह जी फलां बंदे अंदर आ ऐब है आ जुर्म है क्या ये जायज़ है? जबकि जुर्म मौजूद होवे अल्लाह दे रसूल ने फरमाया साहबा इनू ते चुगली आंदे ने। जे ਉਹਦੇ अंदर वो जुर्म नहीं फिर ते ਉਹਦੇ ते बुहतान हो गया। अल्लाह दे नबी ने फरमाया फिर ते ਉਹਦੇ ते बुहतान हो गया। ते जो ਉਹਦੇ अंदर ऐब भी मौजूद है गलती भी मौजूद है ਉਹਦੀ गैर मौजूदगी ਜਦੋਂ दूसरे नाल गल करनी आप फरमाया इनू ही चुगली आख्या जाता है। ये चौथा बंदा मेरे भाईओ जहन्नम दे अंदर अपना गोश्त आप वड वड के खा रहा है, चक मार मार के खा रहा है। जुर्म में चुगलियां करता सी। ये बीबी दा जुर्म की है चुगलियां करती सी। मर्द भी करते हैं पर 99% औरतां इस गुनाह अंदर मुलव्वस ने, बंदे भी ने। और किसी ने सवाल किया ना उस महीने का नाम दसो जिस महीने अंदर बीबियां चुप करके बैठन। उन्हें क्या 13वां, उन्हें क्या 13वां होंदा है। उन्हें क्या ना वो चुप होण ते ना महीना आवे। सब तो ज्यादा चुगलियां करने वालियां बीबियां ने। मेरे नबी ने फरमाया अपनियां नमाज़ां इबादतां जाया कर दिया ने जहन्नम अंदर सजा मिलेगी। अपना गोश्त वड वड के चक मार मार के खान गया और ये मर्द खान गए। दूसरे जहन्नमी कहेंगे अल्लाह एडा बड़ा अजाब एडा सख्त अजाब अल्लाह पनाह मंगने नु अखां तो दूर कर लै। ये 4 गुनाह मेरे भाइयों। पहला गुनाह हक खाना, किसे दा? हक खाना। दूसरा गुनाह पेशाब दे छिट्टियां दी एहतियात ना करना। तीसरा गुनाह झूठ बोलना। चौथा गुनाह मेरे भाइयों चुगली करना। अल्लाह इन्हां 4 गुनाहों तो सानू महफूज फरमाए। और ये 4 गुनाह असी करने को मन्ने ते भावें ना मन्ने, भावें कोई हाजी सनाउल्लाह है, भावें कोई मौलवी है, भावें कोई कारी है, भावें कोई इमाम है, भावें कोई नमाजी है, भावें कोई मुक्तदी है। ये सारे गुनाह 4 ही गुनाह करते ने। दुआ करो अल्लाह सानू ये छड्डन दी तौफीक नसीब फरमाए। क्यों? अल्लाह दे रसूल दे कोल ना एक एडा क नेज़ा हुंदा सी, बरछा। अक्सर अल्लाह रसूल खंजर कोल रखदे हुंदे सी। आप बाहर पेशाब करन जाना, आपने वो खंजर नाल ना जमीन नरम करनी, पहले मार के ना जमीन ते जमीन नरम करनी, फिर पेशाब करना ताकि छिट्टा। साढ़े घरां ते माशाअल्लाह पक्के फ्लैश लगे ने हुण, इला कलील कोई बंदा बचदा है वरना छिट्टे जरूर पै जाते हैं। बहरहाल अल्लाह एहतियात करन दी तौफीक नसीब फरमाए। मेरे भाइयों वादा कर दे अज 4 गुनाह छड्डांगे इंशाअल्लाह। कहो इंशाअल्लाह। पहली बात जेड़े अपने भैणों का हक मार के बैठे ने
جیڑے اپنے بیٹیاں دا حق مار کے بیٹیاں دا حق مار کے بیٹھے نے سن لین جہنم اندر اگ دے صندوق اندر انہاں نوں ڈالیا جائے گا جیڑے بندے پیشاب تو احتیاط نہیں کر دے اللہ جہنم اندر انہاں دیاں آنتڑیاں باہر نکال دے گا جیڑے بندے گل گل تے جھوٹ بول دے نے منہ چو ریشہ تے پیپ جہنم چ اندر نکلے گی چوتھے نمبر تے جیڑے بندے چگلیاں کر دے نے میرے بھائی اپنا گوشت آپ کھان گے اللہ سی دعا کرنا انہاں چارہ گناہاں تو سانو سب نو محفوظ فرما وآخر دعوانا ان